اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ مومنین مسلمین، اللہ رب العزت دا پیغمبر محمد المصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیندن الا ومن احب علیا بعث اللہ الیہ ملک الموت کما یبعث الی الانبیاء۔ اللہ اکبر۔ فرمیندن جیڑا بندہ علی مولا کو اپنا امام چمنے راہبر چمنے این دنیا تے اپنی مرضی تے مرضی علی دی حکومت کو جا سجاوے، مثلا یہ زندگی اپنی مرضی نال نہ گزارے بلکہ اپنے پیر تے آقا تے مولا تے راہبر تے قائد دی مرضی نال زندگی گزارے۔ فرمائنے یہ جڑا محب علی ہے نا، یہ کو بات ڈرن دی ضرورت کو نہیں ملک الموت کو، یہ کو ہر وقت رون دی ضرورت کوئی نہیں۔ کیوں؟ این منی اپنے مولا علی دی، ان دی رکھد ہے محبت، این اپنی مرضی تے مرضی مولا علی کو فوقیت لیتی ہے۔ فرمائنے این دے کول ملک الموت ایویں آسی جی میں اللہ دے انبیاء دی بارگاہ جاندا۔